نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فلسفہ حج دے اتے اج ایہہ ساڈا تیسرا سیشن ہے۔ اسی حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام تے آئٹم، اسی ایہناں دوواں دے اتے جیہڑا سی نا تفصیلی گل کر رہے ساں حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال۔ ست جنتاں، ست جہان، فطرت الٰہیہ ہے وے۔ جدوں بچہ پیدا ہوندا ہے تے اوہ رب دے بہت ہی قریب ہوندا ہے۔ بخاری شریف، خصائص العلی، امام نسائی دے وچ حضرت امام نسائی نے ایہدے تے بڑا تفصیل دے نال لکھیا ہے۔ حضرت علامہ طاہر القادری، جنہاں نے نبی دے نور دے نال نوری ہون دا بڑا تفصیلی ذکر کیتا ہے تے اولو الامر دے اتے وی بڑی تفصیلی گل کیتی ہے۔ ایہناں حوالہ جات دے وچ تحریر ہے کہ اک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے حضور کریم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال سوال کیتا کہ اے اللہ دے نبی، ساڈے وچ اولو الامر کون نیں؟ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اک دفعہ خاموش رہے سوال سن کے۔ دوسری دفعہ فیر سوال دہرایا گیا، آپ فیر خاموش رہے۔ تیسری دفعہ جدوں دوبارہ، تیسری دفعہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا سوال دہرایا تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت علی ول انگلی دے نال اشارہ کردے ہوئے دسیا کہ تہاڈے وچ ایہہ اولو الامر نیں ایس وقت۔ بیت اللہ شریف دا دروازہ معرفت الٰہی دا دروازہ ہے تے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم علم دا شہر نیں تے اس علم دے دروازے دا جیہڑا ہے معرفت الٰہی دے وچ اوہ دروازہ کھلدا ہے۔ کعبۃ اللہ نوں جیہڑی حرمت ملی حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات پاک دے نال، جیہڑا ہے اوہ اللہ تعالیٰ نے بیت اللہ شریف نوں جیہڑی حرمت دتی، اوہ حرمت حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے دے نال ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم توں پہلے کعبے دا طواف وی ہوندا سی تے حج وی ہوندا سی، پر 360 بت جیہڑے سن، اوہناں دی پوجا وی ایسے کعبے دے وچ ہی کیتی جا رہی سی۔ تے حج دا جیہڑا طواف سی، اوہ تے کجھ ہور ہی عبادت بن گئی ہوئی سی۔ کجھ لوک بالکل کپڑے اتار کے ننگے طواف کردے سن، کجھ جیہڑے سن تالیاں ماردے ہوئے، کجھ لوک جیہڑے سن اوہ نچدے ٹپدے ہوئے، مختلف قسم دے جیہڑے سن اوہ طریقیاں دے نال جیہڑا اوہ طواف حج کیتا جاندا سی۔ حضرت علامہ اقبال دا اک شعر ہے، جیہدا نا اردو ترجمہ ایہہ وے کہ اگر اپنے آپ نوں تسی کدھرے پہنچانا چاہندے ہو کسے منزل دے اتے، تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ پہنچاؤ۔ دین اوہناں دی ذات دے وچ پوشیدہ ہے، یعنی جو اوہ فرماندے نیں اوہ دین ہے، جو اوہ کردے نیں اوہ دین ہے، جس کم توں اوہ روکدے نیں اوہ دین ہے۔ ذات مصطفیٰ دے وچ ہی دین جیہڑا ہے اوہ چھپیا ہویا۔ کسے صحابی نے حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم توں پچھیا کہ حضور، مینوں نماز کس طرح ادا کرنی چاہیدی ہے؟ آپ نے فرمایا، جس طرح مینوں ادا کردا ہویا دیکھدے ہو۔ ہن غور کرن والی گل ہے کہ کعبے نوں بت پرستی توں پاک جیہڑا سی اوہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیتا۔ بیت المقدس توں بیت اللہ دی طرف ارادہ مصطفیٰ ہی سی کہ اودھر جیہڑا ہے نا بیت اللہ شریف نوں جیہڑا ہے اوہ قبلہ بنا دتا جائے مسلماناں دا۔ ایہہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہی ارادہ سی، جیہنوں اللہ تبارک و تعالیٰ نے پورا کر دتا۔ ایہدی گواہی قرآن خود دے رہیا ہے۔ مقام رسالت کعبہ جیہڑا ہے، اوہ مقام رسالت دی گواہی دے رہیا۔ 1,24,000 پیغمبر، اوہ جیہڑے نیں اللہ تبارک و تعالیٰ دی ذات دے اگے جھکدے نیں تے فرمانبرداری کردے نیں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے احکامات دی۔ ایہہ جیہڑا پتھر دا گھر ہے تے خانہ کعبے دا غلاف ہے، حجر اسود ہے، ایہدا دروازہ ہے، ایہدا طواف نہیں ہوندا، بلکہ ایہدے اندر جیہڑی نوری انرجی ہے، اوہدا طواف ہوندا ہے، جیہڑی معرفت الہی ہے، اوہدا طواف ہوندا ہے۔ معرفت رسالت، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیہڑی معرفت رسالت ہے، اوہدا طواف ہوندا ہے۔ کیونکہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم the energy, انہاں دا جیہڑا وے روحانیت دا نور، اوہ بیت اللہ شریف دے اندر موجود ہے۔ جس طرح روح توں بغیر جسم بیکار ہے، ایسے طرح معرفت الہی اور معرفت رسالت توں بغیر طواف وی بیکار بن کے رہ جاندا ہے۔ جس طرح حضرت علامہ اقبال دا اک شعر ہے کہ رہ گئی رسم اذاں، روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا، تلقین غزالی نہ رہی۔ توبہ دا طریقہ اللہ تبارک و تعالیٰ نے خود سمجھایا ہے۔ قرآن پاک دے وچ اللہ تعالیٰ دا فرمان ہے، اے نبی، ایہہ لوگ اگر اپنی جاناں دے اتے ظلم کر لین تے فیر ایہہ تہاڈے کول آ کے پشیمان ہوندے ہوئے عرض کرن، اور اللہ دے رسول نوں چاہیدا ہے کہ اوہ انہاں نوں معاف کر دیوے، اور اللہ نوں تے ایہہ معاف کرن والا ہی پان گے۔ اللہ تبارک و تعالیٰ دی معافی مشروط ہے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی معافی دے نال۔ دوسرے لفظاں دے وچ اپنی مرضی نوں اللہ تبارک و تعالیٰ دی مرضی دے قدماں دے وچ رکھ دینا۔ ایتھوں ہی حج تے طواف تے توبہ دا آغاز ہوندا ہے۔ یعنی انسان اپنا سب کچھ باہر رکھ کے خانہ کعبے دے دروازے تے معرفت الہی دے وچ پہلا قدم رکھدا ہے۔ اپنے رنگ برنگے کپڑے، مال و متاع، شان و شوکت، سب کچھ چھوڑ کے اکو طرح دا لباس، دو ان سلے کپڑے جیہڑے نیں اوہ زیب تن کر کے عجز و انکساری دے نال اپنے رب العزت دی بارگاہ دے وچ اپنے آپ نوں پیش ہونا تے کہندے ہوئے، لبیک اللہم لبیک، لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ لک والملک، لا شریک لک۔ صرف رٹا لگا کے الفاظ نوں بغیر سمجھے ادا کرنا مقصد نہیں، بلکہ سمجھ کے دل دیاں گہرائیاں دے نال الفاظ ادا ہونے چاہیدے نیں۔ نماز دے وچ وی تے انج ہی سرنڈر کر کے شروع کرنا ہوندا ہے، رفع یدین توں ہتھ اٹھا کے بارگاہ الہی دے وچ اپنے سارے ہتھیار سٹ کے اک اللہ تعالیٰ دے کٹہرے دے وچ کھڑے ہو کے اللہ تعالیٰ دے اگے اپنے گناہاں تے شرمندہ ہوندے ہوئے پاک پروردگار دے نال جیہڑا ہے اپنا مدعا جیہڑا ہے اوہ رکھنا ہوندا ہے، اوہ بیان کرنا ہوندا ہے۔ اج دے سیشن نوں ایتھے ہی ختم کر رہے ہاں۔ انشاءاللہ اگلے سیشن دے وچ اسیں اس نوں کنٹینیو رکھاں گے۔ صدق اللہ العظیم۔